نبی کریم صلی اللہ علیہ وسلم پا مسجد نبوی کی یو مدرسی بنیاد کی خودو چی دا مدرسی نم شو صفا او دا طلباو نمیو اصحاب صفا دا استاز نمیو نبی کریم صلی اللہ علیہ وسلم ننم اغا مدرس دا یو ڈبی پا شکل کی مسجد نبوی کی قائمہ سنگ شاگردانی دنیا لورکڑ سنگ شاگردان اغی ڈبی چی صوفی مدرسی پیدا کر داغی یو شاگرد عثمان زنورین رضی اللہ تعالی عنہ داد صوفی دا مدرسی یو طالب داد صوفی دا مدرسی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم یو شاگرد نبی علیہ السلام یو رضوی مسلمانانو لد خوگو ابو کو یہ پکار دے خوگی ابو نشتا مجلس نپاسید لاڑ کو یہ د خوگو ابو واغستو مسلمانانو تے وقف کو بیارا ابی راول لی نبی کریم صلی اللہ علیہ وسلم لے ورکڑے وی داوال دا خوگی ابو دی وی تیس کاو لوخ بما پلاس کی نیولی او ابو تس کا دا دا صوفی تربیت ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم ورتوائی نن تا ابو لوخی نیولے دے اوز اوبس کما او پا جنت کے با ما لوخی نیولے اتبا اوبس کی انشاءاللہ دا دا صوفی دا استاز او دا شاگرد نسبت ہو اغا نسبت اغا صحابہ جنت ورسول نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ تو فرمائل وی لکل نبی رفیق دہر نبی ملگرے دہر نبی ملگرے ورفیقی او زما ملگرے یعنی فی الجنت پا جنت کی عثمان اغا عثمان دے دا زما دا جنت ملگرے دے دلتے دا صوفی شاگرد دے او پا جنت کی بوزما ملگرے گی دا اغا دا مدرسی رشتوا دا استاز او دا شاگرد چی اللہ سمرلوی مقام ورک دا داغی صوفی یو شاگرد یو قاری سے نبی کریم صلی اللہ علیہ وسلم وی ما جنت اولی دا کلی لی دلے دے فی المنام او فی لیلت المیراج یا می خوب کی جنت لی دیو یا می دا جنت دا میراج پشپا باندی لی دلیو ال تمی دا قرآن کریم دا تلاوت آواز وارد پا جنت کی زما دا صحابی دا تلاوت آواز پا جنت کی اوریدش ما تپوس وکو دا زما صحابی ندی اولی نا دا دا صوفی طالب دی شاگرد دے گرزی پا مخ دزمکا او چی دا قرآن تلاوت کئی اللہ تلاوت جنتیانو تا آوری دا دا مدرسی نسبت تے منگوائیو زم شعور شما سنگا دمرا پالور می دیا پا پیس بوکا پا یوٹیوب دا پیس بوک بس مشعورتی ہے او دا یوٹیوب بس مشعورتی ہے مشورتیا اغا دا صحابہ پا اسمان کی دا ملائکو پا ٹولگی کی مشہور شول صحابہ پا جنت کی مشہور شول شہرت داو قبولیت داو پزمک براوانو تلاوت پا اکو تلاوت پا اللہ جنتیانو تورو قبولیت داو نبی کریم صلی اللہ علیہ وسلم تپوسکو دا زمان صحابی ندے ولینا دے قرآن لولی اللہ تلاوت جنتیانو توری آو ویدد سا عمل دے چی اللہ تلاوت جنتیانو توری نبی کریم صلی اللہ علیہ وسلم او فرمائل کان ابر الناس بی امی دے دا قرآن قاری ہم دے او دے دا مور دیر تابدار دے اللہ تلاوت پا جنت کی جنتیانو توری وَكَانَ أَبَرَّ النَّاسِ بِأُمِّهِ دا دا صوفی دا مدرسی دا طلباء و تربیت صوفی دیسی شاگردان ورکڑل دنیا تا اغی مورید شیخ سے پا مدارس و گرزو یوی مدرسی تے بوستو بلی تا بلی تا بلی تا
چکل حضرت شیخ سے رسختی دون واغ خپل مرید توئی دا خوزتا پا پردو باغون اگرز ولما دا دا پلانکی مولی سے مدرسہ دا یعنی دا دا غد دین یو باغ دے و دا دا پلانکی مولی سے باغ دے تا زخپل باغ تبو نوستم چی تا کم باغ لگولی و ما تا دی اغا باغ خود لے اغا موری دی وی ما تا دا شیخ سے رحمت اللہ علیہ دتلو نما تا یو سبق میلو شو چی دا مدرسی بنیاد کی خودل دا دا دین یو باغ لگول دیو دا ضروری خبر دا اغی نا پس وی ما دا مدرسی بنیاد کی خودل